بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جی اوہ ہو گیا جی 8 وجے دا تے الحمدللہ جی پٹھے لیاندے جی ساڈے اچراں نوں، منڈیاں نے، احمد صاحب نے ساڈی اندر بنھ دتیاں نیں۔ تے جنہاں میرا اک پچھلا ولاگ وی ویکھیا ہونا نے، اوہناں نوں پتہ وی میں اک ولاگ چ آکھیا سی کہ ساڈے سارے جیہڑے نے پکھے خراب نیں تے بس اوہ پکھا چلدا گاواں دا۔ تے باقی سارے پکھے خراب نیں تے میں تہانوں آکھیا سی کہ ایہہ پکھے اسی ویچ کے تے نویں پکھے لیا کے، کباڑ شباڑ ویچ کے تے نویں پکھے لیاواں گے تے ویچ کے تے جیہڑے نے نویں، ایہہ والے ویچ کے نویں پکھے لیاواں گے تے اوہ مجھاں دے اتے لا دیاں گے، کیونکہ گرمی ہوئی واہوا چلی ہے، تاں جیہڑا نا نویں پکھے لانے نیں تاکہ مجھاں نوں دوپہر کے ڈنگر بنھیے گرمی نہ لگے۔ تاں جیہڑا نا چلو پکھے کے بعد اوہناں دا رنگ ہو گیا تے تاں جیہڑا نا ایہہ پکھے لا کے تے جیہڑا نا اج ویچ چھڈیے تے نالے ساڈے جیہڑا نا اوہ اندر وی واہوا بڑا کباڑ پیا ہے۔ ویڈیو خراب کرا چھڈنا کیا ہے؟ جوان نے کٹیاں لیا کے چھڈ چھڈیاں۔ ہن پہلاں بنھ لئیے، فیر تہانوں دسنا۔ ایہہ اوہ وی جیہڑا نا اکٹھا شٹھا اج کرنے آں تے اج شامی کباڑ شباڑ ویچنے آں تے فیر جیہڑا نا ویچ کے تے نویں پکھے لیا کے تے مجھاں اتے لا۔ تے اج ہن جیہڑا نا کباڑ اکٹھا کرنے آں اندروں، نالو نال تہانوں وکھانے آں کنا کباڑ بندا ہے۔ چیک کرو جی، ایہہ چیک کرو، ایہہ ٹٹے پٹے داتر، ایہہ چیک کرو، واہوا بڑا سامان پیا جی۔ ایہہ چیک کرو، پکھے ٹٹے، ایہہ چیک کرو، بڑا بڑا سامان ایتھے پیا جی۔ ایہہ چیک کرو، ایہہ وی پکھیاں دے پر تے ادھر ایہہ چیک کرو، سلنسر سارے ٹٹے بھجے، بڑا سامان چیک کرو، سارا ٹٹا بھجیا جیہڑا سامان ہے نا لوہے دا۔ ایہہ کباڑ اکٹھا کرنے آں تے سارا کچھ اکٹھا کرنے آں۔ تے چیک کرو، پکھا وی پیا ہے۔ ایہہ سارا اکٹھا کرنے آں، ویہنے آں سانوں کنے کو پیسے لبھدے نیں۔ پیسے سانوں لگدا اینے کو آ جان گے کہ جیہڑا نا ترے پکھے آ جان گے انشاءاللہ۔ تے سامان سمون اکٹھا کرنے آں پہلاں تے نال نال تہانوں وکھانے آں کنا کو سامان بندا۔ چیک کرو جی، ایہہ سارا جیہڑا جی نا ایہہ پکھا، ایہہ سارا مال جیہڑا جی، ایہہ سارا کباڑ جی۔ تے نرا ایہہ ہی نہیں، جیہڑے پکھے اگے تہانوں وکھائے نیں نا، اوہ وکھرے نیں، اوہ اجے لاہے کوئی نہیں، کیونکہ مجھاں اندر بنھ رہیاں نیں۔ جیویں کباڑ والے آون گے نا لین سامان، فیر اوہ لاہ کے دیاں گے۔ تے ایہہ چیک کرو، ایہہ جیہڑے پکھے، ایہہ جیہڑا سامان سی نا اندر، ایہہ سارا اکٹھا کر چھڈیا، ایہہ سارا کباڑ اے۔ تے ایہہ جیہڑا نا، ایہہ سارا ویچاں گے تے واہوا بڑے پیسے آ جان گے اوہناں دے، فیر نویں پکھے لیاواں گے۔ اوہ اوتھے ہی رہن دیو نا، تے اوہ جے آون گے تے فیر اوہ چک کے تے نال کھڑا چھڈاں گے۔ ہن اک واری اندر کی لیا کے دھرنے نیں، وڈا سیانا۔ ٹیوب چک کے سادے کر، ٹریکٹر اندر واڑنا فیر۔ ایہہ وکھرا ساڈا آندا ہے کباڑ۔ چیک کرو، ایہہ وی جے، اوہ وی چھت پیا جے کباڑ ہویا۔ تے واہوا بڑا سامان آ گیا۔ چیک کرو، ایہہ جے خراب ہویا، ایہہ لوہا، ایہہ کنڈے تے چلو کسے کم آ سکدے نیں، بہرحال جیہڑا نا ایہہ جنج ایہہ پتریاں شتریاں نیں نا، ایہہ وی دے چھڈاں گے۔ تے اوہ چھٹی ریڑھی تے چلو جدوں پانی آوندا نا تے فیر پٹھے شٹھے وڈھن دے کم آ جاندی ہے۔ تے باقی جیہڑا سامان سمون ہے سارا ویچ کے ڈیرا وی صاف ہو جائے گا تے نویں پکھے لیا کے مجھاں اتے لا چھڈاں گے۔ مجھاں والے ترے پکھے وی بنا دے۔ ہاں، اوہ وی لاہ کے، اوہ ہن نہیں نا لاہندے۔ چیک کرو جی، ادھر مجنوں اپنا ایہہ کھلوتے آ، مجنوں نوں جیہڑا نا کوئی ہفتہ ہو گیا نہیں نوایا۔ تے ادھر طیب ہوری لگے جے پٹھے کترن، تے میرا دل ہے اج مجنوں نوں نوائیے تاکہ جیہڑا مجنوں صاف ہو جائے۔ نہیں تے اجے اساں روٹی کھانی ہے، ٹائم جیہڑا 9 دا ہو چلا تے اجے اساں صبح دی روٹی کوئی نہیں کھادی۔ نہیں تے آ کے شامی نوا لاں گے تینوں، ہیں۔ چیک کرو، واہوا گندا ہویا نا، تد وا تے چیک کرو کنی دھوڑ ہے وچ۔ تد وا تے میں پہنا اینوں اج نوا چھڈیے۔ بہرحال ہن گرمی واہوا ہو چلی ہے، نالے اجے اساں جا کے روٹی کھانی ہے، ڈھڈ بھرنا ہے، تد جا کے کم ہونا ہے۔ چیک کرو، ٹریکٹر تد باہر کھلوایا جے، تاکہ جیہڑا نا اندروں جیہڑا میں کباڑ کبوڑ اکٹھا کر لئیے تے اوہ اساں کر لیا، ہن ایہہ وی اندر واڑنے آں۔ لو بھائی، جیہڑا نا طیب کول پچھ لیا، طیب آہندے نیں چلو مجنوں نوں نوا لو، صاف ستھرا کر چھڈو، کیونکہ گرمی ہن واہوا ہوندی ہے، ہفتہ ہو گیا نہیں نوایا، اتوں گندا وی واہوا ہویا، اساں آکھیا نوا شوا چھڈیے، پورا تیار شیار کر کے جیہڑا نا بنھیے۔ تے ہن مجنوں نوں چاڑھنے آں کڑیالا تے حویلی چ کھڑنے آں۔ آ جا مجنوں جی۔ نہانے تے لگدا دل نہیں ہوندا، میرے یار نہاندا نہیں ہوندا۔ چل آ نہائیے، کجھ نہیں ہوندا، کدے کدے نہا لینا چاہیدا ہفتے بعد۔ بھائی مجنوں نوں بنھ لیا جے تے ہن جیہڑا نا مجنوں نوں نوہان لگے آں، صحیح طرح نوہانے آں تے فیر تہانوں وکھانے آں مجنوں جے صاف ہو جائے۔ چیک کرو نا، لد شد لگی اے تے ایہہ واہوا گندا جیویں، نوہا لاں دے تے ہن فیر تہانوں وکھانے آں۔ چیک کرو جی، مجنوں نوں نوا دتا جے، نوا کے اندر بنھیا ہے۔ مجنوں، ہن خوش ہے نا؟ ہیں؟ میرے یار توں وی نہیں سی نہاندا۔ چیک کرو جی، مجنوں نوں نوایا جی، ماشاءاللہ چنگا سوہنا آ گیا، ساری مٹی شٹی لہہ گئی جے۔ تے ادھروں وی چیک کر لو، ساری مٹی شٹی جیہڑا نا لاہ لوہ کھڑی ہے مجنوں دی۔ الحمدللہ، ماشاءاللہ سوہنا ہو گیا، ہن پٹھے کھا رہیا۔ تے ادھر گھوڑی وی اپنی پٹھے کھا رہی جے۔ تے ادھر اپنا نکا وچھیرا راجا وی پٹھے کھا رہیا۔ تے چیک کرو، اساں آپوں وی نہا لیا۔ میں آکھیا مجنوں نوں نوایا، فیر اسی وی نہا لئیے، کیونکہ اپنے تے وی واہوا مٹی شٹی چمڑ گئی سی مجنوں نوں نواندیاں شواندیاں۔ تے ماشاءاللہ چیک کرو، مجنوں سوہنا ہو گیا۔ ایہہ سکا نہیں تد تے صحیح نہیں پیا لگدا، تے باقی جے سکے دا تے صحیح ہو جائے دا۔ تے باقی جیہڑا نا ساڈا کباڑ کبوڑ وی اکٹھا کر تے شامی کباڑ والے بھائی ہوری آنے تے اوہ جیہڑا کباڑ ویچاں دے شامی۔ تے اج دا ولاگ اپنا چھوٹا جیہا بنایا، واہوا ہو گیا۔ تے باقی میرا ولاگ سی اپنا اج دا اینا ہی۔ تے ہن تہانوں ملاں دے اگلے ولاگ چ۔ میرا دل ہن ایس ولاگ دا ایتھے کرنی اینڈ۔ تے تہانوں ملاں دے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگے، مینوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڈے، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔